بسم اللہ الرحمن الرحیم واتقوا فتنة لا تصيبن الذين ظلموا منكم خاصة واعلموا أن الله شديد العقاب اس آزمائش سے ڈرو جو تم میں سے صرف ظالموں تک ہی نہیں پہنچے گی بلکہ ظلم کا ساتھ دینے والوں ظلم ہوتے ہوئے دیکھ کر خاموش رہنے والوں کو بھی پہنچے گی وَعْلَمُوا أَنَّ اللَّهَ شَدِيدُ الْعِقَابِ جان لو اللہ سخت سزا دینے والا ہے مظلوم کے دل کا ہر نالا تاثیر میں ڈوبا ہوتا ہے نالا آنسو مظلوم کے دل کا ہر نالا تاثیر میں ڈوبا ہوتا ہے ظالم کو کوئی جا کر دے خبر انجام ستم کیا ہوتا ہے جب ظلم گزرتا ہے حد سے قدرت کو جلال آتا ہے فرعون کا سر جب اٹھتا ہے موسیٰ کوئی پیدا ہوتا ہے اللہم صلی علی محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد و ثنا اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن پتھر مارنے والوں کو دعائیں دینے والے میرے اور آپ دے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے میرے پیارے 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 دوستو بھائیو بزرگو معززین کرام اور میری قابل صد احترام ماؤ معززات بہنو عزیز طلبہ کرام و معززات طالبات اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال اے خطبہ جمعۃ المبارک جو مرکز الجامعۃ الاسلامیہ جو اسلامیہ ٹاؤن اندر نزد ضیاء ٹاؤن کشمیر پل فیصل آباد دے اندر اس مرکز دے اندر منعقد کیتا گیا اور آج الحمدللہ وقت آیا کہ میں اپنے وعدے نبھان اندر کامیاب ہویا خطبہ شروع ہو چکیا اور میرے دوست میرے احباب میرے پیارے دوست ساتھی ماشاءاللہ صرف فیصل آباد شہر وچوں نہیں
پنڈاں چوں دوسرے ضلعاں چوں ماشاءاللہ دوست میرے تشریف لے آئے، صبح نماز پڑھ کے کوئی گجرات تو کوئی سائیوال تو کوئی دوسرے علاقیاں چوں ماشاءاللہ دوست نکلے ہوئے الحمدللہ پہنچ چکے۔ اللہ تبارک و تعالی ان میرے سارے دوستاں بھائیاں دا تہاڈا تشریف لے آنا اپنی بارگاہ جزیلہ اندر قبول و منظور فرمائے۔ میرے پیارے بھائیو غور فرمانا ذرا، توجہ نال بات نو سنیا جے۔ اللہ اکبر، اج دا خطاب جناب دی خدمت اندر پیش کیتا جا رہا ہے، لیکن دل قابو رکھنا اور اپنے ایمان دا جائزہ لینا کہ اسی واقعی کوئی مسلمان کہلانے دے حقدار ہاں کہ نہیں، ظالم اور مظلوم کی مدد کیسے۔ اج دا خطاب عنوان ظالم اور مظلوم کی مدد کیسے، توجہ فرمانا ذرا۔ میرے اور تہاڈے پیارے محبوب محمد، دل ٹھر جائے کلیجے ٹھنڈ پہ جائے درودان دی چھانڈ پہ جائے، اللہ آسمان تو رحمتان دی چھلاں پا دے گا۔ جی میرے پیارے ویر، درود درود درود، میرے نبی سونے دا نام آوے درود پہ پڑھنا۔ اور میں اللہ دے فضل نال ایک حدیث نسائی شریف دے ترمذی شریف دی، ایک ابو داؤد شریف دی، کل مجمل کبیر دی، جنہاں نوں علامہ البانی صحیح آکھے آئے، باقی ساریاں حدیثاں بخاری دی، مسلم دی بخاری اور مسلم بخاری مسلم، انہاں حدیثاں دے حوالہ جات نال مظلوم اور ظالم اور مظلوم کی مدد کیسے، یا قرآن دیاں آیات آن گیا، بس ایک ہوئی کام چل سو چل ہوئے گا۔ میرے پیارے ویر اور فرما دیاں چلا جانا، توجہ نال، مظلوم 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 جد روڈ آئے ادھر رونے دی دل دی تڑپ آسمانا دنال، اللہ آسمانا دنال لگ دیا ہویا، آسمانا نو چیر دیا ہویا، بلدیاں تک اللہ دے عرش نال جا لگ دیئے۔ میرے پیارے ویر اسے واس دے میرے پیارے محبوب پیغمبر حضرت محمد، دل ٹھہر جائے، دل ٹھہر جائے، ایک باری پھر کہو صلی اللہ ہو، ماشاءاللہ ماشاءاللہ۔ محمد ارشد صاحب بڑی دورو آ کے ماشاءاللہ ہولی ہولی بول دے، محمد ارشد ویسے ہی کام گوئے، شروع تو ساڈا طالب علمی دے دور دا دوست ہے، ماشاءاللہ سمن آباد دے اندر رہندا ہے تے، لیکن ہولی ہولی بولدا ہے، اونوں وی ہولی ہولی بولدا ہے، اودی آواز تھوڑی ہے نا، کیپیسٹی کم ہوندی ہے کئی بندیاں دی، ماشاءاللہ بڑا تیما بڑا کام گو بندہ، اللہ انہاں دی زندگی چ برکت فرمائے۔ میرے او دوست جڑے جامعہ سلفیہ دے دوران تعلیم اندر جدو پڑھدے سا سی جامعہ سلفیہ چ، اودو جڑے لوگ جڑے ماشاءاللہ بزرگ جڑے میرے بھائی ادو موجود ہوتے سن ساڈے کول، اج بھی ماشاءاللہ جمعے اندر تشریف فرما دے، یہ اللہ سونے دا انعام ہے۔ میں طالب علماں نوں اپنے شاگرداں نوں عرض کردا ہوں نا کہ میرے شاگردو طالب علمو، کم از کم چلو 100% تے بندہ ہاں جی پورے دا پورا ہاں جی بندہ تے قرآن و سنت تے عمل نہیں کر سکدا، انسان دے وس دا روگ نہیں، کوشش کرنی چاہیے، لیکن کم از کم تہاڈے اندر ایسے کوئی گھنونے جرم، ایسے جناب شری عیب نہیں ہونے چاہیے جو لوگ ویکھ کے تہانوں چھڈ دے چلے جان، ادھروں آوے ادھروں چلے جان، ادھر آوے ادھر چلے جان، کم از کم ایسی زندگی پیش کرو جڑا تہاڈے نال جڑے اور ساری زندگی جڑے ہی رہے۔ سبحان اللہ سبحان اللہ، الحمدللہ ثم الحمدللہ۔ میرے دوستاں نے، میں انج دا تے نہیں، لیکن میرے دوستاں نے اپنا پیار میرے نال نبھا چھڑیا۔ اللہ مینوں تہاڈے ذہن دے مطابق، تہاڈے دل دی منشا دے مطابق جے تسی حسن زن رکھدے ہو، اللہ مینوں انج دا بنا دےوے، او دے کے مشکل کوئی نہیں۔ میرے پیارے ویر غور فرمانا ذرا، میں پیارے محبوب دا نام لیا ہے، کیڑی کتاب دی حدیث بیان کرن لگیا، حوالہ کیڑا دتا ہے؟ ماشاءاللہ صحیح مسلم شریف، ذہن حاضر رکھیا جی، میں کدے کدے سوال بھی جاندے جاندے کرنا ہے، پھر نہ گیا جی ہمیں کسری مار دے رہو، ہاں نہ جیڑی چیز آکھے۔ ایک بندہ کہندا ہے انشاءاللہ، کہندا ہے جی اج جمعہ پڑھاندا پیا، کہندا اج منگل ہے نا، منگلوار ہے نا، سارے کہندے جی ہاں جی ہاں جی جی ہاں، لے منگلوار جمعہ پڑھاندا پیا ہے، جمعہ دے کہندا منگلوار ہے نا، کہندے ہاں ہاں جی ہاں جی جی ہاں، سارے ایک بندہ بھی ایسا نہیں سی کہ حضرت جمعے والے دن جمعہ پڑھا رہے ہو، ایک بندہ بھی ایسا انج نہیں۔ اللہ دے فضل نال ساڈے سامعین ذہن آدر رکھ کے بیٹھ دے نے، میں عرض کر رہا صحیح مسلم شریف دی حدیث ہے، اللہ اکبر اللہ، میرے اور تہاڈے پیارے محبوب پیغمبر حضرت محمد،
اللہ اکبر، یعنی 2580 نمبر حدیث میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، المسلم اخو المسلم، مسلمان مسلمان دا بھائی، لا یظلمہ ولا یسلمہ، نہ تے او دے تے ظلم کردا اے، نہ او دے نال زیادتی کردا اے، اونوں ذلیل و رسوا نہیں کردا، من کان فی حاجت اخی، فرمایا کان اللہ فی حاجتی، جڑا بندہ اپنے بھائی دی ضرورت اندر لگیا رہندا ہے، یعنی اپنے مسلمان بھائی دے کم دے اللہ او دا کم او دے کم آئے گا، بس جیڑی دعا نہ قبول ہوندی ہوئے میرے واسطے کرنی شروع کر دو، میں تواڈے واسطے شروع کرنی کر دیا، او میری دعا تواڈی دعا تو بھی پہلے میرے حق وچ قبول ہو، اندازہ لاؤ جی تواڈے واسطے کراں گا، تسی میرے واسطے کرو گے، جیڑی تسی اپنے واسطے دعا کر دے رہے ہو نہیں مننی گئی نہیں قبول ہوئی، میرے واسطے وہی دعا کرنی شروع کر دیو، اللہ تواڈی جدو تک میرے تک بات پہنچنی اللہ تواڈی پہلے قبول کر لے، ہاں ہاں یہ ہے مطلب حدیث دا، فرمایا جڑا بندہ اپنے مومن مسلمان دے کام آندا ہے اللہ دے کام وچ لگ جاندا ہے، جے کام اللہ کرے او دا کام کوئی رک سکدا نہیں، ہن گل سمجھ آئے گی میرے پیارے ویر، اور فرما دے چلا جانا ایویں تے نہیں، پیارے نبی نے فرمایا کہ من کان فی حاجت اخیہ وکان اللہ حاجہ فی حاجت تھی ہا جاتی، جڑا بندہ اپنے بھائی دے کام آندا ہے اللہ او دے کام آئے گا، جڑا کسے دی مصیبت نو دور کر دے اللہ قیامت والے دنوں دی مصیبت دی مشکل دور فرمائے گا، جڑا بندہ کسے مسلمان دا عیب چھپائے گا اللہ قیامت والے دنوں دے عیباں تے پردہ پا دے گا، اللہ عیباں تے پردہ پا دے گا، جی میرے پیارے ویر ہون تے غور فرما دیا چلا جا، میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، یہ صحیح بخاری شریف دی حدیث ہے، آقا فرما دے نے اتق دعوت المظلوم، مظلوم تی بدعا تو بچو، اللہ اللہ اکبر، جی جی جی، مظلوم دی دعا تو کیوں بچنا ہے، انہا لیس بینگا و بین اللہ حجاب، فرمایا اس مظلوم دی پکار او دی سسکیاں بری ہا سمجھو نا، مظلوم دی ہا تو بچو، مظلوم دی فریاد تو بچو، مظلوم دی بدعا تو بچو، کیوں جو مظلوم دی بدعا دے درمیان و بین اللہ اور اللہ دے درمیان ان ترجمہ وچ بنے گا لیسا حجاب، کوئی رکاوٹ نہیں، کوئی پردہ نہیں، کوئی پردہ نہیں، بس انج دل چو نکلی ترشنا چمٹی لو، اللہ اللہ اکبر اللہ، جی میرے پیارے ویر اس واسطے تمہیں عرض کرنا چاہنا، ظالم اور مظلوم کی مدد کیسے، حسین و خوبصورت آبشاروں کے جھرمٹ میں سرسبز وادی کشمیر، اللہ تعالی دی تخلیق کردہ خوبصورت شاہکاراں وچوں شاہکار، مگر 71-72 سال بیت گئے کشمیری مسلماناں تے ظلم دے آر توڑے جا رہے نے، اوے بچیاں نو سامنے ذبح کیتا جا رہے ہے، کلے دودھ پین دے بچیاں تو نہیں بلکہ ماواں دے پیٹا چو تلواراں مار کے بچے نکال کے ماں دے وی سا جا رہے ہندے نے، سامنے ماں دے گلے تے تلوار پھیر دتی جاندی ہے، گلے نو ذبح کر دتا جاندا ہے، لوگوں لوگاں
تے کی بیتی ہوئے گی. اللہ اکبر. میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان اے وی مسلم شریف دی حدیث ہے، اب حضرت ابو موسیٰ موسیٰ شریف رضی اللہ تعالی نے دراوی نے فرماندے نے پیارے پیغمبر جناب محمد اگے حدیث قدسی دے جے دے اندر آندا ہے ان اللہ عز ان اللہ و تعالی عز و جل، جے دے اندر فرمایا گیا بے شک اللہ تبارک و تعالی فرماندا ہے، یعنی الفاظ عرش والے رب دے ہون، قرآن دی ایت نہ ہوے تے نبی او الفاظ اگے بیان کرے او حدیث قدسی بول دین. یاد رکھیا جے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث مسلم شریف دی حدیث، ادھر راوی کون نے؟ کون راوی؟ ماشاءاللہ ماشاءاللہ انج دے پیارے ہون پھر محنت کرن تے دل کردا ہے. حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ فرما دے نے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، حضرت مادری ان اللہ عز و جل یملی للظالم وإذا أخذه لم يفلته. فرمایا میرے پیارے نبی نے اللہ کہندا ہے میں ظالم نو ڈھل دے دینا، ڈھیل دے دیتا ہوں ظالم کو. فرمایا اذا اور جب اسے پکڑتا ہوں لم افلت ہوں پھر اس کو چھوڑتا نہیں ہوں. اللہ اکبر. اللہ ڈھل دیندا رہندا ہے کئی بندے ہاں جی جناب موقع ملتا ہے تے کئیاں نو سمجھ آ جاندی ہے اپنے بھائیاں ویراں تو ظلم کرنے تو باز آ جاندے نے. پوری دنیا دے اندر کوئی ایک مسلمان فاتح ایسا نہیں ہے جنہیں اپنے جناب اپنا قبضہ کر کے پوری سلطنت اندر قبضہ کرن تو بعد کسے بچے نو کسے عورت نو کسے بوڑھے نو کسے تے زیادتی کیتی ہوئے کسے دے گلے کٹے ہوئے کسے دے جسم دے شہید ہونے تو بعد او دے مر جانے تو بعد یعنی اینے جناب جنہیں ان مسلمانوں شہید کر کے مار کے بازو الگ کیتے جا رہے نے جناب پیر الگ کیتے جا رہے نے کلیاں کلیاں انگلیاں دا چورا کیتا جا رہے. استغفر اللہ معاذ اللہ. مار مار کے چھرے تے تلواراں ایویں انہاں دے گلے کٹے جا رہے نے یعنی مرن تو بعد شہید ہو جانے تو بعد اگر کوئی کافر عجیب جناب قتل بھی ہو جاندا ہے میدان اندر کوئی ایک مسلمان اج تک ایسا نہیں پیدا ہویا جن او دا مصلاح کیتا ہوئے یا او دے جسم دے ٹکڑے کیتے ہون. اے جے مسلماناں دی شان. اسلام تو ہے ہی امن دا پیغام. سنے اسلام اندر ایسی زیادتی نہیں. ہن ویکھو سنو گے میں عرض کر رہا ہوں کہ میرے تیرے پیارے محبوب نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دل تے دیندا رہندا ہے مہلت دیندا رہندا ہے لیکن جدو پکڑدا ہے تے پھر بس چھٹکارے مشکل نے پھر اللہ چھڑدا نہیں. اور جناب پھر پیارے نبی نے اس مسلم شریف دی حدیث بیان کر دیا ہوا اللہ دے پیارے نبی نے سورہ ہود دی پوری دی پوری آیت نمبر 102 تلاوت فرمائیے. آپ فرما دنی ہوا کذالک اخذ ربک اذا اخذ القرى وهي ظالمہ. اللہ دے پیارے نبی پڑھ رہے نے اور لوگو اسی طرح ہی تیرا رب پکڑ لیندا ہے اور جدو پکڑدا ہے بستیاں والیاں نو اس وجہ کو وجہ کر کے واہی ظالمہ اے بستیاں والے ظلم کردے نے ظلم تے اتر آندے نے پھر اللہ سونا پکڑدا ہے انہاں نو. نال اللہ فرمایا ان اخذہ علیم شدید. اللہ دی پکڑ بڑی سخت علیم علیم الف دے تے زبر زیر پیش جزم آ جائے ساڈی حاجی مصدیق صاحب ساڈی کاریاں دی زبان اندر اونوں حمزہ کہندے نے. اونوں کی کہندے نے؟ حمزہ. ایک کاریاں کو پتا لگے گا کہ الف کی ہے تے حمزہ کی ہے تے حمزے تے عین اندر فرق کی ہے. کیوں جی؟ ورنہ دوسرے لوگ تھے نا ہاں جی انویا ہاں جی جڑا علیم اگر عین علیم پڑھیا جائے تے علیم نو بھی علیم ہی پڑھی جاندے نے
ہاں جی الحمدو الحمدو للہ، ہاں جی ہا اور ہا، ہا اور ہا، ہاں جی آ آ یعنی آ حمزہ، آ آ عین اور الف دا حمزے والے الف دا حمزہ، یہ دا فرق کاریاں کو بھی پتہ لگ سکتا ہے تو باقی جناب ایویں جو بھی حالانکہ ترجمہ الٹ پلٹ ہو جاتا ہے، اور جڑا بندہ چھ مہینے کسی کاری دے کول بہ کے قرآن پاک دے لفظ سدھے نہیں کر سکتا، انہوں سٹیج تے آن دا حق ہی کیوں دیندے ہو؟ انہوں دا کی کام ہے اس سٹیج تے آن کے بدنامی دا باعث بڑے؟ پتہ ہی نہیں ان اللہ اللہ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے قرآن پڑھے آئے، اللہ دے پیارے نبی فرما دینے اسے طریقے رال جدو اللہ پکڑتا ہے اس وجہ کر کے انہوں پکڑتا ہے، وہ جناب بستیاں ظالموں دیاں نے یعنی ظلم کرنے والے ہویا کر دینے، اِنَّا اَخْذَهُ عَلِيمٌ شَدِيد، اللہ دی پکڑ بڑی سخت ہے، اللہ اکبر اللہ دی پکڑ بڑی سخت دے تے صحیح بخاری دی حدیث آئی، اللہ اکبر پیارے نبی دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ راوی نے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ کریم نے فرما پیارے نبی فرما دینے جس بندے نے کسے دی توہین کیتی ہے یا کسے نال کوئی ظلم کیتا ہے، اللہ کریم دے پیارے محبوب نبی نے فرمایا، آپ فرماتے ہیں فَلْيَتَعَلَّلْهُ مِنْهُ الْيَوْمَ، آج دے دل مسئلہ حل کر لوے، فَلْيَتَعَلَّلْهُ آج ہی معاملہ طے کر لوے، اور آسان ترجمہ آج ہی معافی مانگ لوے، قبل اللہ یکون دینار ولا درہم، اس دل دیان تو پہلے پہلے جدو کول کوئی درم و دینار نہیں ہوئے گا، ایک دینار بھی نہیں ہونا، درم بھی نہیں ہونا دین واسطے، ہونے کسے دا کھادا ہے کسے نال ظلم تے زیادتی کی تھی، اللہ دے نبی نے فرمایا آج ہی او دا کم نبیڑ لوے، منہ الیوم الیوم دا مطلب آج دے دل، اسے وقت اسے دلی معاملہ نبیڑ لوے، اس وقت دے آن تو پہلے پہلے، جی میرے پیارے ویر اسے واسطے تے میں عرض کرنا، ہاں یہ بات ہوئے گی اگر جناب ظالم بندے دا بظالم بندے نے مظلوم دا معاملہ دنیا دے اندر سکرات اگر تو پہلے پہلے معاملہ صاف نہیں کیتا، حق والے دا حق نہیں دیتا، قیامت والے دے وہ دیاں جناب اور مظلوم جناب اس مظالم دیاں نے کیا مظلوم رو دے دیتیاں جان گیا، پھر بھی اگر او دا گناہ زیادہ دائے مظلوم دے یا پھر گناہ لے کے تے پھر ظالم نو دے دیتے جانگے، اللہ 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 ایوے تینی میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ دے پیارے نبی فرما دے رہے اے حدیث جناب میں عرض کر رہا، جناب حدیث ترمذی شریف دی علامہ البانی صحیح آکھے آئے، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ تو روایت تھے، میرے اور تواڈے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، فرمایا الظلم ظلمات یوم القیامہ، فرمایا ظلم تے قیامت والے دل اندھیرے اندھیرے ہونگے، ظالم نو کچھ نہیں دسے گا، ہر پاسے اندھیرے ہی اندھیرے، اللہ اکبر اللہ، قیامت والے دن ظلم تے اندھیرے نو آکھ دینے اندھیرے ہی چھائے ہون گے، انو کچھ سمجھ نہیں آئے گا، پھر صحیح مسلم شریف دی کو ہو ردی سنا دا چلا جاواں، یہ بھی حضرت ابو ہریرہ دے راوی نے پیارے نبی نے ایک واری صحابہ نو پوچھیا، اتدرون بالمفلس، دسو مفلس کون ہے تو، مفلس کون ہے،
صحابہ عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدے کولے مال دولت نہ ہوئے اسی مفلس بولنے آ آقا فرماتے ہیں فقال ان المفلس من امتی یاتی یوم القیامہ فرمایا میری امت دا مفلس تے او ہوئے گا قیامت والے دن آئے گا نا فرمایا بصلات و صیام و زکات بڑیاں ہی نمازات بڑے روزے اور بڑیاں زکات لے کر کے آئے گا ویاتی قد شتم ہذا وقذف ہذا واکل مال ہذا وضرب ہذا وسفک دم ہذا آن والے آ رہے نے کہندا جی میں میرا انہیں جناب ہاں جی شتم ہذا انہیں مینو گال کڈی سی ایدیاں نیکیاں لے کے اس آن والے نو دے دتیاں جان گیاں مظلوم نو نیکیاں دے دتیاں جان گیاں پھر ایک آئے گا کہے گا وقذف ہذا اللہ میرے تے بہتان لایا سی ایدیاں نیکیاں ہور اس ظالم دی بہتان لانے والے دیاں نیکیاں لے کے اس نو دے دتیاں جان گیاں ایک ہور آن والا آئے گا کہے گا واکل مال ہذا اللہ نے میرا مال کھادا سی اودیاں نیکیاں اونوں دے دتیاں جان گیاں اور ایک ہور آئے گا کہے گا وصفق دم ہذا اللہ میرا ناحق خون بہایا سی اودیاں نیکیاں لے کے اونوں دے دتیاں جان گیاں ایک آن والا آئے گا کہے گا وضرب ہذا اللہ نے مینوں ماریا سی اودیاں نیکیاں لے کے اونوں دتیاں جان گیاں حتیٰ کہ نیکیاں ختم ہو جان گیاں آن والے آندے رہن گے حق لین والے آ رہے کون گے پھر انہاں دے گناہ لے کے ادھے سر تے رکھے جاندے رہن گے ثم طرح فی النار پھر جہنم اندر پھینک دتا جائے گا اے جے مفلس میری امت دا اللہ اکبر اللہ جی ابو داؤد شریف دی حدیث علامہ البانی سے یہ کہ ہے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ روایت فرما دے رہے حضرت ابو بکر ہور نے حضرت ابو بکر صدیق الگ نے ابو بکر صحابی الگ گے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ فرما دے نے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ظلم تے زیادتی اور قطع رحمی دا دی سزا اللہ دنیا چ بھی دے گا آخرت اندر بھی دے گا بعض گناہ ایسے ہوندے نے جنہ دی سزا تے مل دی ہے لیکن آخرت اندر ہی مل دی ہے بس دنیا تے چھٹکارا لیکن ظلم تے زیادتی دی سزا ایسی ہے جڑی دنیا چ بھی اللہ دیندا ہے تے آخرت چ بھی دیندا ہے دعا جانا چلو سزا ملے گی اللہ اللہ اکبر او سزا بڑی سزا ہوئے گی بڑی سخت سزا ہوئے گی سانو چاہی دا ہے اگر کسے نال زیادتی کیتی ہے ظلم کیتا ہے او دے پیر پھڑنے پین پیسہ پائی لکھاں روپیہ دینا پوے جو کچھ انہوں دینا پوے اپنی زمین ساری دینی پوے ہاں جی او دی زیادتی دا حق ادا کرو ہاں جی او دی زیادتی دا جناب ازالہ کرو ورنہ دنیا تے بھی او دی سزا ملے گی آخرت اندر بھی سزا ملے گی اے کوئی ماڑی موٹی بات نہیں اے نبیاں دے امام دی زبان اب تو سو نکلی ہوئی بات ہے جی میں عرض کر رہا میرے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آگے جے پھر صحیح مسلم شریف دیا دیئے فرمایا مثل المؤمنین فی توادہم و تراحمہم و تعاطفہم مثل الجسد اللہ دے نبی نے فرمایا مومنہ دی مثال تے انجیا پسندر بڑی محبت کرنے والے بڑا ایک دوسرے نال نرمی کرنے والے ایک دوسرے نال پیار کرنے والے اللہ اکبر ایک جسم دی مانت ایک جسم دی مانت مومن دی مثال تے اس طرح ہے کہ جسم دے ایک حصے نو تکلیف ہوندی ہے سارے دا سارا جسم او دی تکلیف محسوس کردا ہے گل سمجھ آئی ایک حصے نو تکلیف ہوندی ہے سارا جسم بےتاب ہو جاندا ہے بخار ہو جاندا ہے درد تیری انگلی نو ہویا گیا جی
ہاں جی دیری ایک انگلی نو درد ہویا تے پورا جسم بخار نال ہاں جی او چوئے ہو جاندا ہے جسم سارا مضطرب ہو جاندا ہے پریشان ہو جاندا ہے نیندر نہیں بندے نو پیندی دل و دماغ تک متاثر ہوندے نے اودی آنکھاں اودے کان اودا دل دماغ اودا لولو اودا پورا جسم متاثر ہو جاندا ہے اسی طرح مسلماناں دی مثال تے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ایویں دتی ہے دوسری ایک صحیح بخاری شریف دی حدیث اندر پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا المؤمن للمؤمن کالبنیان فرمایا مؤمن مؤمن واسطے ایک عمارت دی مثال اللہ دے نبی نے عمارت دی مثال دیتی جویں ایک عمارت ہوندی ہے نا ہاں جی او دی مثال ہے اور جناب ایک چیز دوسری نو مضبوط کر دیے یعنی ایک اٹ دوسری اٹ نو مضبوط کر دیے اللہ دے پیارے نبی نے وَشَبَّكَ بَيْنَ الْأَصَابِعِ پیارے نبی نے اینج انگلیاں ہاتھ دیا دو ہاتھاں دی انگلیاں ایک دوسرے ایک ہاتھ دیا انگلیاں دوسرے ہاتھ دیا انگلیاں چ پائیاں اینج داخل کر کے آپ نے فرمایا اینج کر کے پیارے نبی نے فرمایا وَشَبَّكَ بَيْنَ أَصَابِعِ یعنی اپنی انگلیاں نو اینج جوڑ کے اللہ دے نبی نے فرمایا اینج جے مسلمان اے جی بخاری شریف دی حدیث کوئی دنیا تے اندر مائی دا لال ایسا نہیں نو چھٹلا سکے یا پیارے نبی تک یہ دا سلسلہ سند پہنچن تو کوئی کسے قسم دا اعتراض کر سکے سبحان اللہ پکیاں باتاں جے اس واسطے دے اندر کوئی شک و شبہ دی گنجائش نہیں کسے کہانیاں نہیں اللہ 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 معاف فرمائے ساڈا حال کی ہو گیا ہن اسی مومن کہو جے ہاں بس پتہ اپنا اپنا ہر کوئی میں اپنا لاواں دادا تسی اپنا لاؤ صاحب پھر صاحب اسے صاحب داری اگے صاحب کتاب ہو جائے گا جے ہو جا ساڈا اندر حساب لاندا ہے اگر انصاف نال اسی حساب لائیے تے میں کہنا ایتھوں اٹھن تو پہلے بندہ صحیح ہو سکدا مسلمان بن سکدا انصاف کرے اپنے آپ نو ٹٹولے صرف واز سنے ہی نا واز کرے ہی سناوے ہی نا بلکہ سنے بھی عمل واسطے تے سنان والا سناوے بھی عمل واسطے تے پھر پتہ چلدا ہے میں تے کئی جگہ تے جلسے تے جانا میں کہنا جی میں تے تواڈے کول مہمان بننا تانوں تے میں جاننا کیوں جی تے مینوں تسی سارے نہیں جاندے میرے کول کدی آ کے ویکھ لو پتا چلے گا کہ کاری محمد یعقوب فیصل آباد کی گل دے اتوں تو ہی واہ سٹی جاندا ہے اندروں بھی مولوی ہے پتا تے پھر لگدا ہے نا راہ پیا جانے یا واہ پیا جانے میں عرض کر رہا سننا ذرا میرے اور تہاڈے پیارے پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی حضرت براء ابن عازب رضی اللہ تعالی عنہ فرما دے رہے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے سات چیزاں دے کرنے دا حکم ارشاد فرمایا جنازے دے نال جانا مریض دی عادت کرنا دعوت نو قبول کرنا ونصر المظلوم اور مظلوم دی مدد کرنا چوتھے نمبر تے مظلوم دی مدد کرنا اور قسم کھان والے دی قسم پوری کرنا اے جناب پنجواں نمبر اور چھواں سلام دا جواب دینا تے سات چیزاں دا حکم دتا ستواں چھینک دا جواب دینا سمجھ آ گئی اے کرن دا اللہ دے نبی نے حکم فرمایا تے چوتھے نمبر تے نصر المظلوم فرمایا پیارے نبی نے ونصر المظلوم مظلوم دی مدد کرو اے مظلوم دا مدد کرنا حق اور جناب عالم جمل کبیر جناب او دے اندر حضرت عبداللہ بن عباس راوی نے حدیث قدسی گل سمجھ آ گئی نا حدیث قدسی پھر آ گئی ایک ہور جی جی اللہ دے پیارے نبی نے فرمایا اللہ فرماتا ہے وعزتی وجلالی مینو میری عزت دی قسم ہے مینو میری جلالت دی قسم ہے لا انتقمن من الظالم اللہ دے نبی نے فرمایا اللہ کہہ رہے آجے میں ظالم تو ضرور پہ ضرور بدلہ لواں گا انتقام لواں گا ظالم کو لو فرمایا میرے نبی نے دنیا اندر بھی تے آخرت اندر بھی اللہ کہہ رہے اللہ دی بات پیارے نبی نے ارشاد فرمائی ہے حدیث قدسی میں وضاحت کیتی ہے نا اللہ فرماتا ہے لا ان فرمایا لا ان تقیمن
للظالم الظالم ظالم کو ضرور بے ضرور بدلہ لواں گا اور دنیا دے اندر بھی آخرت اندر بھی ہاں جس نے مظلوم نو ویکھیا قدرت ہونے دے باوجود او دی مدد نہ کیتی تے ظالم دے ظلم تے خاموش رہا ہے او دے بارے وچ وی اللہ نے فرمایا لا انتقمن اوہی لفظ جڑا ظالم دے بارے وچ بولے نا لا انتقمن میں انتقام ضرور لوں گا تے جڑا ظالم دی مدد کر سکدا ہے قدرت ہون دے باوجود مدد نہیں کیتی جی میں ظالم دی پکڑ ہوئے گی اے میں چپ رہن والا تماشا ویکھن والا خاموش رہن والا ظلم دے خلاف آواز نہیں اٹھاندا او دی مدد نہیں کردا مظلوم دی او دے بارے چ وی اللہ نے فرمایا لا انتقمن میں او دا ضرور بے ضرور دنیا چ وی آخرت چ وی اس صوفی دا بھی میں انتقام لواں گا او دے کولوں وی بدلہ لواں گا اللہ نے کہا اندازہ لگاؤ اندازہ لاؤ اسی کہو جے لوگ ہاں جی میرے پیارے ویر قدرت کی ہے تسی کہو گے قدرت کیڑی چیز ہے بھی وضاحت ہو جاندی قدرت دا مطلب کی قدرت ہوندیاں ہویاں طاقت ہوندیاں ہویاں کیوں جی قدرت دے باوجود اودی مدد نہیں کردا مظلوم دی قدرت کیڑی چیز ہے فرمایا ظالم نو روک کے آواز نال مال نال جے ساریاں چیزاں کم نہیں دیندیاں جی میں 71-72 سالاں تو کام نہیں دے رہی ہیں کیوں جی کوئی چیز بھی آوازاں اٹھانیاں احتجاج کرنے ویکھو ادھر گلے کٹے جا رہے ہیں گھراں چ لوگ دفن کردے پے نے کیونکہ باہر نکل نہیں دیندے جنازیاں تے گولیاں وجدیاں نے گھراں چ لوگ مری جاندے نے بیماری نہ دوائیاں نہ خوراک بچے تڑپ تڑپ کے مردے پے نے لوگ گھراں چ نپی جاندے کشمیر اندر تے بس ایتھے اسی جاواں گے جی جاواں کنا کولے جنہ دے اشارے تے اے دنیا دا غلیظ ترین انسان ظلم ٹا رہا ہے مسلماناں تے انہاں کولے جاواں گے اسی بھیک منگن واسطے جاؤ منگتے ہو دنیا جان دیو ہائے کشمیر اے افغانستان اندر روس آیا انہاں نے کسے تو بھیک منگی احتجاج کیتا ایک دن احتجاجی جلوس کڈیا انہاں نے ہڑتالاں کیتیاں نے بول دے نہیں لیکن ٹکڑے ٹکڑے کر دیتے اس جواناں نے مجاہداں نے جتھے جہاد دی لوڑ پوے اتھے ہڑتالاں تیریاں کم نہیں دیندیاں اتھے رولا پانا کم نہیں دیندا ہاں وقت گزر چکیا ہے ہڑتالاں دا اللہ اکبر اللہ تے ہن پھر اس تو بعد دنیا دا بفریا ہویا امریکہ کہندا سی روس تو کچھ نہیں بنیا تے میری 2 دن دی مار ہے کیا وہ انے سال ہو کے ذلیل اور رسوا ہو کے جا رہے ہیں دسو افغانستان دے لوگ جڑے پوری دنیا دے حکمراناں نال پوری دنیا دیاں فوجاں دے نال تمام دے تمام مسلمان میں محسوس نہ کریا جے ہیں یہ عرب حکمراناں سمیت تمام دنیا دے مسلمان حکمران مسلمان حکومتاں اور کافر حکومتاں دے پہلے ہی انہاں دے نال ساری دنیا دیاں حکومتاں دا گٹھ جوڑ کے افغانستان اندر تباہی بربادی کرن واسطے آیا لیکن کسے دا کچھ بھی نہیں بن سکیا پھر اتھو ذلیل تے رسوا ہو کے پوری دنیا دی بشرمی پوری دنیا دی انسلٹ اور بےزتی چٹ کے جا رہے ہیں کیوں جی پتہ لگ گیا ایس کام دی ضرورت ہے ہن اس کام دی ضرورت ہے کشمیر اندر دوسرا کوئی کام نہ کامیاب ہویا تے نہ پاوے 200 سال ہور ہڑتالاں کری جو کروائی جو ذبح اتھے ذبح ہوندے پے نے تھے سی جاواں گے جی انہاں کول جنہاں دے اشارے تے ذبح کر رہے نے بچیاں نو ہاں جی انہاں کول اسی جی احتجاج کرن واسطے جاواں گے انہاں کول احتجاج ریکارڈ کراواں گے آواز بلند کران گے ہن آواز بلند کرن دا وقت نہیں ہن جناب توپاں نو مزائلاں نو بند کرن دا او بلند کرن دا وقت آ گیا ہاں مجید نظامی دی بات مینو یاد آتی کہندے نے جاؤ اج کر لو کل کر لو 100 سال بعد کر لیا جے جنی دیر تک بمب نہیں مار دے انڈیا تے انی دیر تک کشمیر دا مسئلہ حل نہیں جی بڑی تباہی بچے گی اللہ دے بندیاں تباہی نہیں مچنی انشاءاللہ پوری دنیا تے امن ہو جائے گا ایک باری مسلمان 1.5 ارب مسلمان نے 1.5 ارب ہاں تے 1.5 ارب دے وچوں 1 ارب 48 کروڑ 50 لاکھ مسلمان جویں ہو ستے پے نے ستے رہن 1.5 ارب مسلمانوں چوں صرف ہاں جی 1.5 ارب مسلمانوں چوں صرف 1.5 کروڑ مسلمان او اپنے مرنے دا عزم کر لین
تے اے دن بعد اندر آج دا غروب ہوئے گا، پوری دنیا تے مسلمانہ دی عظمت دا فریرا پہلے بلند ہو چکیا ہوئے، پھر کسے نو کوئی تھپڑ بھی نہیں مارے گا، ہن تے ٹکڑے کر دے پے نے تے گوسی کچھ بھی ہوندا ہی نہیں گا، پھر کسے نو کوئی مسلمان نو کوئی خناس تھپڑ مار لگیا نہیں سوچے گا کہ اللہ اللہ اکبر، پھر وہ کہہ کے سوچے گا کہ بدلہ لین والے مسلمان قوم بدلہ لین دی، ایک جسم دی مان دے ایک نو تھپڑ وجیا سمجھو پوری ڈیڑھ ارب مسلمانوں نو تھپڑ وج گیا، کیوں جی انج ہوئے تے پھر مظلوم ظالم اور مظلوم کی مدد کیسے؟ جی میرے پیارے بھائی، اے بخاری شریف دی حدیث ہے، حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ بیان کردے نے، روایت دے راوی نے، اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، انصر اخاک ظالما او مظلوما، اپنے بھائی دی مدد کر بے شک ظالم ہوئے یا مظلوم ہوئے۔ عرض کیتی گئی، صحابہ عرض کردے نے، یا رسول اللہ مظلوم دی مدد تے ہوئی ظالم دی مدد کیویں کریے؟ اللہ دے نبی نے فرمایا، ظالم ظلم تو روک کے اودی مدد کرو، ظالم نو ظلم تو روکنا اودی مدد ہے، ظالم دی مدد ہے، ظالم اور مظلوم کی مدد کیسے؟ اے میرے ٹاپک دا بین عنوان تے حدیث بھی صحیح بخاری شریف دی، کیوں جی گل سمجھ آ گئی نا؟ جی اس واسطے صورت حج دے اندر اللہ تبارک و تعالی نے جتھے جہاد دی اجازت دیتی ہے، اللہ کریم نے فرمایا کیوں اجازت دیتی ہے جہاد دی؟ کشمیریو، کشمیریاں دی آواز نال آواز ملانے والے ہو، تھانوں اجازت جہاد دی کیوں دیتی گئی ہے؟ اس کر کے کہ تہاڈے تے ظلم ہویا ہے، فرمایا ان نصر اللہ وقر ان اللہ علی نصرہم لقدیر، اللہ فرما دے نے اسی انہاں دی مدد ضرور بے ضرور کران گے، اے انہاں دی مدد کرن تے اسی قدرت رکھنے ہاں، طاقت۔ اچھا لام نو تھوڑا جا لمبا کر دیتا جاوے لا قدیر، پھر مطلب ہے کہ طاقت نہیں رکھ دے، لو اتنا فرق پی جاندے، ایتھے جو مرضی حاکی جاندے نے، مولوی ہو گئے، تین تین چار چار گھنٹے تقریر بیڑا غرق کر دیتا ساڑے سٹیج دا، ہے جی انہاں نے کہنا ہے اللہ اکبر، اللہ معاف کرے نکلے کفر کفر نہ باشد، و ان اللہ علی، انہوں یہ پتہ نہیں عین کہندا پیا یا الف حمزہ پڑھدا پیا، علی نصرہم لقدیر، استغفر اللہ، لا قدیر، لام نو ایڈا لما کرنا تباہی بچا دینی ہے، یعنی یہ دا معنی بنتا ہے کہ اللہ مظلومہ دی مدد کرن، جڑے جہاد واسطے مظلوم نکلے نے جنہاں تے ظلم ہویا ہے، کہ اللہ انہاں دی مدد کرن دی قدرت نہیں رکھدا، لو الٹا معنی ہو جاندا ہے، لام نو لمبا کر دیتا جائے، سنیا محتاط کر کے پڑھیا کر، سکھیا کر قرآن پاک، جی اس واسطے تیل اللہ فرماتے ہیں ان لوگوں نو گھروں وچوں کیوں کڈیا گیا ہے؟ فرمایا ایقول رب اللہ، فرمایا اے اللہ دے بارے اندر کہندے سن ساڈا رب اللہ ہے، اس واسطے نہ تے ظلم ہوئے گھراں چوں کڈیا گیا، ہن انہاں نو جہاد دی اجازت دے دتی گئی ہے، فقا عین من قرية لکم غوی ظالما، کتنی بستیاں سور حج اندر اللہ فرماتے ہیں 45 نمبر ایت اندر، کتنی بستیاں ایسیاں جنہاں نو اسی ہلاک کر چڑیا، کیوں جو بستیاں ظالم سن، گل سمجھ آ گئی نا؟ جی آل عمران دی ایت نمبر یعنی 63 اور جناب ایت 123 اور 126 تک، ان ایتاں دی اندر غزوہ بدر دی اندر فرشتیاں دا نزول ہویا، ایویں تے میرے علامہ احسان اے کہندے ہویا شہید ہو گئے، کافر ہے تو شمشیر پہ کرتا ہے بھروسہ، مومن ہے تو بے تیغ بھی لڑتا ہے سپاہی، بے تیغ بھی آکھیا تے اگوں لڑتا تے لڑ گیا، ایتھے ہی بمب دا دھماکہ ہو گیا، دنیا تو چلے گئے، پرچکے اڑ گئے، لڑ گیا علامہ احسان۔ حافظ ابن اکاساکر رحمت اللہ علیہ نے اپنی کتاب اندر عجیب واقعہ لکھیا کمال درجے دا، اللہ اکبر اللہ اللہ، ایک خچر والا کہندا ہے میں خچر تے سامان لے جایا کردا سا، لوگاں دا سامان ڈھولے ڈھویا کردا سا، اسے جناب امدن نال
میری بسر بس گزرا اوقات ہویا کردی سی نا، ایک دن ایک بندے نے سامان لیا، میں خچر تے لدیا چل پیا اس رستے وال، یعنی کہندے نے میں دمشق تو زیدانی لجایا کردا سا، زیدانی نو جاندیا ہویا رستے دے اندر دو رستے آئے، اے جناب جدا مال لے کے جا رہا سا، اے جناب اپنی مرضی نال مینوں لے جانا چاہندا ہے، میں کہنا نہیں میں اپنے جڑا رستہ میں ویکھیا او دردی جاواں گا، کہندا نہیں نہیں اے قریب بڑا قریب اور آسان رستہ ہے، میں ادھر نو جاواں گا، ادھر لے جاندا ہے، کہندا اگے ویکھیا لکو دک صحرا ہے، جنگل دا علاقہ بیابان دا علاقہ ہے، صحرا ہی صحرا، ادھے اندر جناب لاشاں ہی لاشاں بکھریاں ہوئیاں، ہڈیاں دے ڈھانچے بکھرے ہوئے نے، کہندے نے میں ویکھ کر کے سہم گیا، اے کہن لگیا روکو سواری نو خچر نو روکو، میں اترنا چاہنا، کہنے میں لگاما نو تھام لیا، ایویں خچر نو روکے آئے اترے آئے تو اتر کر کے اپنے کپڑے سوار کے اور جناب بلند کر کے بازواں نو ٹنگ، جناب ایویں جڑ بازواں نو اونچا کر لیندا ہے، سمیٹ لیندا ہے اور چھرا نکال کے خنجر نکال کے میرے تے حملہ آور ہوندا ہے، کہندے میں دوڑیا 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 بلاخر میں نو پکڑ لیندا ہے، میں دیاں منتا سماجتا کرنا منگدا ہی نہیں ہے، اللہ دے واسطے پان لگ گیا یار میں نو چھڑ کے کی کرے گا، ہاں جی بچے رو جان گے، کہندا نہیں نہیں ضرور قتل کراں گا، کہندے نے میں اگے میرا سامان خچر سب کچھ لے لے، میں نو چھڑ دے میری جان بخشی کر دے، او کہندا مال تے خچر تے میرا ہویا ہی ہویا، یہ تا میرا ہی ہے نا، میں تیری جان نہیں بخشاں گا، کیوں میرا سراغ چل جائے گا، لوگاں نو پتہ چل جائے گا، کہندے نے میں اودیاں منتاں کیتیاں، میری منتاں نہ منیاں، واسطے پائے واسطے وی نہ منے، بالآخر میں اونوں جناب منتاں ترلے کر دیا ہویا، خدا دے واسطے پا دیا ہویا، منانا چاہنا منتا نہیں ہے، جی وہ جناب تلیا ہویا پورا قتل تے، آخر تے بس میں مایوس ہو گیا، میں کہا میرے آخری لمحات نے، مرن واسطے تیار ہو جانا، اور میں جا آخری مرتبہ میں کہنا مرتے میں جانا ہے، قتل تے تو مینوں کر دے گا یار، جانزی ویری میری آخری خواہش، بڑے تو بڑا ظالم بھی پوری کر دیندا ہے، مینوں دو رکعت نماز تے ادا کر لین دے، چل چل نماز، چل نماز پڑھ لے، انہیں جنماز پڑھن دی اجازت دیتی، کہندا میں جناب ہاتھ بلنے نماز نہیں تھی، اللہ دی قسم ہے میری زبان تے قرآن مجید دی ایت بڑی دور دی گل، ایک حرف بھی جاری نہیں ہوندا سی، حرف بھی نکلیا میں ڈریا ہویا، سہمیا ہویا، ڈرتا پیا تے کمبتا پیا، خوف زدہ ہویا، دہشت زدہ ہو کے ہاتھ بن کے کھڑا رہا، کہندے نے جناب یہ ادھروں جلدی دا شور مچا رہا سی، کہندے نے اچانک یکا یک میری زبان چو قرآن پاک دی اتفاق نال ایک ایت جاری ہو گئی، جے دے اندر پڑھیا گیا امن یجیب المضطر اذا دعا ویکشف السوء، کون جڑا مجبور بندیاں دیاں دعاواں قبول کردا ہے، کون جڑا مصیبتاں ٹالدا ہے، بس کہندے نے دعا پڑھن دی دیر، قرآن دی ایت جاری ہون دی دیر ہے، بس میں ویکھنا ایک گھوڑ سوار، گھوڑے دے اُتے سوار ہے، گھوڑا دُنا دیا گویا نیزہ تچ لئے ہوئے، ایویں ساڈے وال آ رہا ہے، بس آ کر کے نہ پُچھیا نہ دسیا، اس ڈاکو اور اس ظالم دے پیٹ لے نیزہ کھوپ ماریا، ایدے جگر اندر آر بار ہو گیا، اس زمین تے بے جان ہو کے گر گیا، کہندے نے اُل جان لگیا گھوڑ سوار جان لگیا، انہیں جانا چاہیا میں اُدے قدمان دل لپٹ گیا، جانے والے تو کون ہے میں اتنی بار دسی جا، وہ کہندا ہے میں اس دا بھیجیا گویا آیا جڑا مظلوم بے قصات بے بسر دی دعا قبول کردا ہے، میں اس دی طرف بلایا گویا آیا جڑا
جڑا مجبور بندیا دیا پریشان آل بندیا دیا پریشانیاں دور کرتا ہے، کہندے نے میں اللہ دا شکریہ ادا کیتا، اپنا مال تے خچر لے کے اپنے گھر واپس آ گیا۔ یہ ابن اساکر نے تاریخ دمشق اندر 19 نمبر جلد اندر صفحہ نمبر 499 دے اندر اے جناب واقعہ لکھیا ہے نا۔ اس واسطے میرے پیارے ویر غور کرنا، بخاری شریف دی حدیث آ گئی، حضرت انس رضی اللہ تعالی اے جے مدینے دی بستی، اے مدینے دی بستی دسن لگے ہاں۔ حضرت انس فرماندے نے ایک یہودی نے ایک لڑکی دا سر دو پتھراں دے درمیان کچل دیتا، سر کچلتا پتھراں دے درمیان، اینو پکڑ لیا گیا، بچی ادھر سا جا رہے سن، سا جا رہے سن جی، زندہ سی جان، باقی انہوں پوچھیا فلاں فلاں تیرا قاتل، نہیں بولی بچی، فلاں تیرا قاتل، فلاں دا نام لیا گیا، جدو اس یہودی دا نام آیا تو انہیں سر ہلایا، بچی بولن دی سکت نہیں رکھ دی، کچھ لیا گیا سر، انہیں انج اشارے نال کہ اے ہوئی میرا قاتل، انہیں میرا سر کچھ لیا۔ اللہ دے نبی نے فرمایا دو پتھراں دے درمیان اس یہودی دا سر رکھ کے کچل دیتا جائے۔ معلوم ہوندا ہے یہودی ہر دور دا یہودی ظالم، کیوں جی؟ اللہ، ہٹلر نے کیا سی نا، میں چند یہودی زندہ اس واسطے رہن دیتے تاکہ دنیا نو پتہ چلے کہ کیہو جے لوگ، پھر دنیا میں یاد کرے گی، ورنہ کہے گی ہٹلر ظالم ہی سی، کیوں جی؟ یہ چند لوگ زندہ رہے اس واسطے چھڑے نے تاکہ دنیا دے اندر انہاں دا نشان باقی رہے، دنیا پوری نو قیامت تک پتہ چلتا رہے کہ یہودی ہو جے، ہاں تا چھڑے نے، کہندے مینوں کوئی ظالم نہ آکھدا رہے۔ اللہ اللہ اکبر، ہن ساری دی ساری ذمہ داری اے مودی نے آپ لے لئی ہے، کیوں جی؟ ظلم دی ساری ذمہ داری انہیں لے لئی ہے۔ ایک دن انشاءاللہ جدو مدینے دی بستی بنے گی، نہ نال تے ساری دنیا بنائی سکدی، میاں صاحب نہ دے نال ساری دنیا ہی بنائی پھر دی، لیکن عملن جدو انج ہوئے گا پھر کسے دی ضرورت، کسے تے ظلم کرن دی نہیں ہوئے گی، ظالم اور مظلوم دی مدد کیسے؟ ایک عورت نے آواز ماری سی نا، یا حجاج حجاج میری مدد نہیں پہنچ، آواز پہنچی حجاج تک، حجاج دنیا دا ظالم تے فاسق حکمران سی، بڑا ظالم جابر حکمران سی، لیکن انہیں او دے اندر غیرت موجود سی، آج دے حکمران انہاں دی غیرت مردہ ہو چکی، مر چکی غیرت ہیں۔ اینے محمد بن قاسم نو پیجیا راجہ داہر دے، او دیا انہوں جناب او دے سارے او لشکر جڑا انہوں قبضہ کیتا سی راجہ داہر نے انہوں باز یاب کرایا، اور اے جناب اے دے قلعے تا محاصرہ کر لیا، اے ہتھیار سو فوج نے ہتھیار پھینک دیتے، اور راجہ داہر مقابلہ نہ کر سکیا، پچھو دے نکل کے دوڑ دیا، دوڑیا تے سمندر اندر جا کے سمندر چ ڈوب کے مر گیا، مردار ہو گیا، اندازہ لاؤ اتنی دہشت سی مسلمانہ دی۔ جی میرے پیارے ویر، ایک مسلمان عورت رومی سنگ دل رومی دل تھے چڑھ گئی، انہیں تھپڑ ماریا، ایک حیا والی تے غیرت مند عورت سی، بےزتی برداشت نہ کر سکی، ایک بری آواز دے کے کہندی یا معتصم معتصم تم کہاں ہو، او اگو مسکراندا ہے ہسدا ہے کہندا بے وقوف عورت، معتصم باللہ نو آواز مار دیے وقت دے خلیفے نو، ایدی مدد نو پہنچے گا، آوے گا ایدی مدد نو خلیفہ، اللہ اللہ اکبر اللہ اللہ، اتنی گل کیتی اس دور چ کے جدو مسلمان ایک جسم دی مانند سن، اس دور دی گل لے، ہاں ہاں یہ نہیں سی کہ کسی نو تکلیف ہوئے تے باقی مسلمان روز مرہ دے کام اوویں جاری رکھے، اسی طرح ہی اپنے ہاسے، اسی طرح ہی مذاق، اسی طرح ہی کاروبار، اسی طرح ہی سونے بیٹھنے اٹھنے جاگنے، اسی طرح ہی سہرا، اسی طرح ہی شغل، اس طرح ہی خوشیاں، نہ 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 جناب، ہے جی انو کی پتا سی، یہ خبر پہنچ دی موتسم تک پہنچ گئی، بس وہ دے کنی خبر پئی نہیں، وہ ایک طوفان بن کے آندھی بن کے اٹھیا اور نکلیا، قلعے دا کے محاصرہ کر لیا، قلعہ نہیں ہوندا لفظ قلعہ، لفظ اسی قلعہ کہنے نا، قلعہ کوئی لفظ بنا لیا، لفظ ہوندا قلعہ، ہے جی قلعے دا محاصرہ کر لیا، اور جناب مسلمانہ دے حملے دا غیظ و غضب اتنا شدید سی، حملے اتنے زوردار کے قلعے دیاں بنیادیں ہل گئیاں، دشمنے ہتھیار ڈال دیتے، اور اس صفاق اس جناب رومی نو
ہیں جی وہ سنگ دل رومی نو جدو گرفتار کر کے خلیفہ دے سامنے پیش کیتا گیا انہوں پتا چل گیا کہ مسلمان ایسے مسلمان نے ایک ایک تھپڑ دا بدلہ لین واسطے کئی کروڑ مسلمان اپنی جانا قربان کرنے واسطے تیار ہو ظالم اور مظلوم دی مدد کیسے پھر میں تے اتنی بات ہی کہہ سکنا اللہ اکبر کہ جناب اگر اسی لوگ کشمیریاں دے اور دیگر مظلوم مسلمانہ دی مدد نہیں کرانگے تے پھر ڈرو سزمیش دو خطبے والی آتا گی وَتَّقُوا فِتْنَةَ اللَّهِ تُصِيبَنَّ الَّذِينَ ظَلَمُوا مِنْكُمْ خَاصَّةً صرف اور صرف ازمیش اس ازمیش تو ڈرو جڑی صرف ظالمہ تک نہیں پہنچے گی بلکہ ظلم دا ساتھ دینے والے ظلم تے خاموش رہنے والے جناب انہاں نوں ہی پہنچے گی انہاں نوں ہی شامل کیتا جائے گا وَعَلَمُوا أَنَّ اللَّهَ شَدِيدُ الْعِقَابِ جان لو اللہ سخت عذاب دین والا ہے آخر دے اندر میں مظلوماں کشمیریاں دی آواز نال آواز ملا کر کے انہاں دے آنسواں دے نال آنسو ملا کر کے میں کہ اپنے آپ اپنے نوں وی اور جناب دے وی ضمیر نوں جھنجھوڑاں گا کہ قرآن پڑھاں گا وَمَا لَكُمْ لَا تُقَاتِلُونَ فِي سَبِيلِ اللَّهِ وَانُوں کی ہو گیا ہے اللہ دی راہ اندر کیوں نے جے جہاد کر دے وَالْمُسْتَضْعَفِينَ مِنَ الرِّجَالِ وَالنِّسَاءِ وَالْوِلْدَانِ انہاں بڑھیاں کمزوراں اور عورتاں اور بچیاں دی آواز دے کیوں جے اٹھ دے کیوں جے جہاد کر دے اور الَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اخرجنا من هذه القريه الظالم اهلها جڑے جنری اللہ کڈ اس بستی جو سانو اس ظالمہ جو سانو کسے طریقے نال نکال دے وجو حلنا من لدنك وليا وجو حلنا من لدنك نصيرا اللہ بیج کلا اپنا حمایتی ساڈا کو مددگار یا اپنی طرفوں کو بھیج دے او مسلمانوں اللہ دا قافلہ اللہ دا لشکر بن کے نکلو مظلومہ دی مدد واسطے نکلو جڑے مظلوم اتنی گالا سنال کہہ رہے نے ہمارا خون بھی شامل گئے تذلیل گلستان میں ہمیں بھی